چند اشارہ آپ کے سامنے. نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کی پیش کرتا ہوں. ایک دفعہ تمامی حضرات بلند آواز سے درود شریف پڑھیں. بڑے خوبصورت اشعار ہیں، محبت سے سماعت فرمائیے گا. محبت یہ ہے کہ آپ نے بس سبحان اللہ کہنا ہے اور ثواب کی نیت سے کہنا ہے. انشاءاللہ ثواب کی نیت سے سبحان اللہ کہیں گے تو آپ کا انشاءاللہ ایک دفعہ سبحان اللہ کہنے سے جنت میں درخت لگ جائے گا. ایک دفعہ تمامی حضرت کہیں سبحان اللہ. مشرق صاحب آپ یہاں بھی ہوں گے، قریب بھی ہوں گے، میں نے تو اتنا سفر کیا ہوا ہے تو آپ انشاءاللہ ساتھ دیں گے، سبحان اللہ کہیں گے تو انشاءاللہ تھوڑا نصیب غلط چلے گا اور انشاءاللہ اللہ تعالیٰ آپ کی یہاں بیٹھنے کا انشاءاللہ اللہ جزائے خیر بھی عطا فرمائیں گے. ایک دفعہ تمامی حضرات اپنا دایاں ہاتھ اٹھا کے کہیں سبحان اللہ. اب میں شروع کروں گا نعت. آپ کو کہنے کی ضرورت نہ پڑے، اگر سمجھ آ جائے شعر کی تو خود بخود کہنے سبحان اللہ. سنیے گا. جدوں دن حشر دے سوال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمینہ دے لال ہون گے. سبحان اللہ کی آواز نہیں ہے، اونچی آواز سے کہیں سبحان اللہ. جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمینہ دے لال ہون گے. آپو آپ ساریاں نو پیر ہوے گی، ساریاں نو اپنی اپنی پئی. قیامت در دن نفس نفس دا عالم ہے، ہر کسی نے اپنی اپنی پئی. شاعر نے کی لکھیا، ذرا سنیا جی. آپو آپ سارے نو پئی ہوگی، مصطفیٰ نو ساڈے خیال ہون گے، مصطفیٰ نو ساڈے خیال ہون گے، حامی ساڈے آمینہ دے لال ہون گے. میں لمبی جوڑی نعت نہیں پڑھنی ہے، صرف چند اشعار تھوڑے سامنے پیش کرنے نے. ایز نعت ذرا آخری شعر سنے جی. اور جیڑی صدا پڑھ دے درود آپ تے، سارے مشکل درود پڑھ دے ہو انشاءاللہ، جڑے صدا پڑھ دے درود آپ دے، اور جڑے صدا پڑھ دے درود آپ دے، جنتا وچ مصطفیٰ دے نال ہون گے، جنتا وچ مصطفیٰ دے نال ہون گے، حامی ساڈے آمینہ دے لال ہون گے. بڑی پیاری نعت میں تھوڑے سامنے پیش کرتا ہوں. علی جدو میرے نبی دنیا تے تشریف لائے، اما حلیمہ دے کی جذبات سارے ذرا سنیا جی. آنکھیں حلیمہ ہو سبحان اللہ، آنکھیں حلیمہ ہویا کمالے، جدا مولی کوئی نہیں او ملیا لالے، جدا مولی کوئی نہیں او ملیا
سب تو سونے اونو لے کے آئیا اونو لے کے آئیا اما کہہ لگی ہسدا تے ہوندی ہسدا تے ہوندی سجری سویرے ہسدا تے ہوندی سجری سویرے اوتھو چل چومیندا جتھے رکھدا پیرے اوتھو چل چومیندا جتھے رکھدا پیرے جیڑا سب تو سونے اونوں لے کے آئیا اونوں لے کے آئیا بڑا پیارا شیر دا ذرا سنیا جی میں ایک دو جگہ پڑھیا شعر کدی اگلی لائن جڑی ہے ماشاء اللہ لوگوں نے اٹھ کے سبحان اللہ تسی اٹھ کے نہیں کہہ رہی لیکن ہاتھ نال چپ کے کہہ رہے ہیں سبحان اللہ ذرا سنیا جی اما کہن لگی اس وچ تے سکیا اس وچ تے سکیا تے وچ ونڈن کیتی اس وچ تے سکیا بیچ وندن کیتی اینو سون لگیا کد کڈن کیتی اینو سون لگیا کد کڈن کیتی جیڑا سب تو سونے اونوں لے کے آئیا اونوں لے کے آئیا آنکھیں حلیمہ ہویا کوئی نہیں او ملے لالے جیڑا سب تو سونے اونوں لے کے آئیاں اونوں لے کے آئیاں